اور نماز دیاں شرطاں دے وچوں ایک شرط ہے کہ پہلے طہارت و پاکیزگی اختیار کی جائے۔ تو اللہ تعالیٰ نے سورہ مائدہ دی آیت نمبر 6 دے وچ ارشاد فرمایا ہے، یا ایھا الذین آمنو، اے ایمان والےو، اذا قمتم الی الصلاۃ، جس وقت تسی نماز دے واسطے کھڑے ہوو تو پہلے فاغسلوا وجوہکم، پہلے اپنے چہرے دھو لو، وَأَيْدِيَكُمْ إِلَى الْمَرَافِقِ، اور دوسرے نمبر تے اپنے ہاتھ اپنیاں کونیاں تک دھو لو، وَامْسَحُوا بِرُؤُوسِكُمْ، اور تیسرے نمبر تے اپنے سراں دا مسح کرو، وَأَرْجُلَكُمْ إِلَى الْكَعْبَيْنِ، اور چوتھے نمبر تے اپنے پیراں نو اپنے گٹیاں تک دھو لو، وَإِن كُنتم جُنُبًا فَطَّهَّرُوا، اور جس وقت تسی حالت جنابت وچ ہوو تو اس وقت خوب طہارت اور پاکیزگی اختیار کر لو، وَإِن كُنتم مَرْضَىٰ، اور جڑا کوئی تواڈے وچوں بیمار ہووے، او علی سفر، یا کسے سفر دے اتے گیا ہووے، او جاء احد منکم من الغائط، اور جو کوئی تواڈے وچوں بیت الخلاء وچوں ہو کے آیا ہووے، او لامستم النساء، یا تسی اپنی بیویاں دے نال ہم بستری کر کے اپنے اتے غسل واجب کر لیا ہووے، فلم تجدوا ماء، اگر انہاں چواں حالتاں وچوں کسے حالت دے اندر تانوں پانی نہیں ملدا، فتیمموا صعیدا طیبا، تے تسی پاک مٹی دے نال تیمم کر لو، فامسحوا بوجوہکم، اپنے چہرے دا مسح کرو، وَأَيْدِيكُمْ، اور اپنے ہتھاں دا مسح کرو، منہ ما یرید اللہ لیجعل علیکم من حرج، اللہ تعالیٰ تواڈے اتے تنگی نہیں چاہتا، تانوں مشقت وچ اللہ تعالیٰ نہیں پانا چاہتا، وَلَٰكِن يُرِيدَ لِيُطَهِّرَكُمْ، اور اللہ تعالیٰ تے چاہتا ہے کہ تسی پاک ہو جاؤ، تانوں اللہ تعالیٰ پاک کرنا چاہتا ہے، وَلِيُتِمَّ نِعْمَتَهُ عَلَيْكُمْ، اور خدا تعالیٰ تواڈے اتے اپنی نعمت بھی پوری کرنا چاہتا ہے، لَعَلَّكُمْ تَشْكُرُونَ، تاکہ تسی اللہ تعالیٰ دا شکر ادا کرو۔ قرآن پاک دی سورت مائدہ دی آیت نمبر 6 دا لفظی اور باماورا اور عام فہم ترجمہ ہے۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا کہ وضو کرو، اگر تواڈے اتے غسل واجب ہو جاوے تے غسل کرو، اور پھر انہاں چواں حالتاں وچوں کسی حالت دے اندر تانوں پانی میسر نہیں آندا تے تسی تیمم کر لو، یعنی تیمم کر کے نماز ادا تسی کرو، جنہ مرضی بندے ہوتے اوکھا ویلا آ جاوے حتیٰ کہ پانی بھی نہ ملے تو اللہ تعالیٰ نے فرمایا نماز معاف نہیں، نماز تو انہوں پڑھنی پہوے گی،